سلام دا جواب بلند آواز نہ دیو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اس علاقے کے زندہ دل نوجوانوں، بھائیوں، بزرگوں، معززات، روحانی ماں اور بہنوں اور بیٹیوں، میری دلی دعا ہے اللہ رب العالمین ساری اج دی حاضری اپنی بارگاہ چ قبول فرما کے ذریعہ نجات بنائے، اچھی آمین۔ اس جگہ دے ہوتے میری اور تاری تقریباً تیسری ملاقات ہے۔ پراواں دی محبت، پراواں دا پیار، پراواں جتنے بھی دوست نے چاہت دے نال بلاؤندے نے، محبت دے نال بلاؤندے نے، اللہ انہاں دا بلانا، ساڈا آنا اپنی بارگاہ چ قبول فرما کے ذریعہ نجات بنائے۔ میں انشاءاللہ تعالی اپنی گفتگو کا آغاز شان رب العالمین تو اللہ دی حمد تو کرم۔ سارے درد دل نہ دعا کرو، میرے سمیت کوئی کسی مرض کے اندر مبتلا ہے، اللہ سارے نے شفا عطا فرمائے۔ جد کوئی سر تے مشکل آوے، جد کوئی سر تے مشکل آوے، جد کوئی سر تے مشکل آوے، او دے تو نہ ڈریا کر، تینوں ایک عقیدہ دسا، اللہ راضی کریا کر۔ جد کوئی سر تے مشکل آوے، جد کوئی سر تے مشکل آوے، او دے تو نہ ڈریا کر، تینوں ایک عقیدہ دسا، اللہ راضی کریا کر، اللہ راضی کریا کر۔ سارے نبی تے سارے پیغمبر سانو دس گئے نے، اس عقیدے تے چلن والے اجڑے ہوئے وس گئے نے۔ کہہ دیو سارے نبی تے سارے پیغمبر سانو یہ گل دس گئے نے، اس عقیدے تے چلن والے اجڑے ہوئے وس گئے نے۔ کلیاں بے کے تو نہ اپنے، کلیاں بے کے تو نہ اپنے، لکھاں دے نال لڑیا کر، تینوں ایک عقیدہ دسا، اللہ راضی کریا کر۔ کہہ دیو سون والا آپریٹر کتے نوں بلا کے لے آؤ، بلا کے لیا جڑا سون دا آپریٹر ہے، جلدی لے کے آؤ۔ سونیاں سونیاں گلاں، سونا سونا کلام پیش کرنا چاہنا۔ جد کوئی سر تے مشکل آوے، جد کوئی سر تے مشکل آوے، او دے تو نہ ڈریا کر، تینوں ایک وظیفہ دسا، اللہ راضی کریا کر، اللہ راضی کریا کر، اللہ راضی کر کے بنیا جس کب نو ہاتھ پاوے گا، رحمت رب دی نال ہوے گی، جدھر جدھر جاوے گا۔
چلائی کو بھی چلائے گا. سارے دعا کرو اللہ سون والے نو صحت عطا فرمائے, اللہ سون والے میرے بھائی نو تندرستی عطا فرمائے. رپیٹ کریم کر دیا کریم, ساری سیکنڈ دوبارہ کر دے, ساری سیکنڈ دوبارہ کر دے. محفلوں کے اندر سون چلانا ہے اسے طرح کر. آئیے کیونکہ اتنی دیر تک نا نومی نو لاتا رہا تے آپ سیکنڈ کی طرح اپنے ہاتھ مارا. میں تیرے تے راضی ہوں. آئیے سنیے. جد کوئی سر تے مشکل آوے, جد کوئی سر تے مشکل آوے, او دے تو نہ ڈریا کر, تینوں کے عقیدہ دسا اللہ راضی کریا کر. او خالق او مالک سب دا, سب نو رزق عطا دے, پتھراں دے وچ کیڑے عطائی روزیاں پیا پہنچانا دے. اس دا پلہ چھڈ کے پلہ, آواز دی سمجھ آنی چاہیے. اینی کھلارو نا, اینی کچھ کر کے آواز برابر دی رپیٹ چلاؤ کو چلا دیو. آئیے سنیے ذرا, کیوں نہ اعلان کر دیواں. او خالق او مالک سب دا, سب نو رزق عطا دے, پتھراں دے وچ کیڑے عطائی روزیاں پیا پہنچانا دے. اس دا پلہ چھڈ کے پلہ, اس دا پلہ چھڈ کے پلہ, قرآن دا پلہ چھڈ کے پلہ, حیران نہ پڑھیا کر, تینوں ایک وظیفہ دسا اللہ راضی کریا کر. کہہ دیو, کہہ دیو, آواز موٹی کر, بریک نہ کر, روم دی نہ کر, محفل دی کر, مجمع دی آواز کر دے. آئیے سنیے ذرا, کیوں نہ اعلان کر دے ماں. جس طرح محفل میں چلاؤندے ہو محفل انہاں میں کوئی بھابیاں دی مسیتیں سنیت نہیں, جس طرح تو محفل میں ساری سیکنڈ کر کے چلاؤنا ہے نا, اس طرح کو چلانا ہے. اللہ تیری زندگی کرے, اللہ تینوں صحت دے. یہ انہاں نو سمجھ نہ آئے تے پھر فائدہ کی میں سنا. آواز جڑی ہے نا, آواز میرے بھراواں نو سمجھ نہیں چاہیے, ایک ایک جملہ نہیں سمجھ نہیں چاہیے. قریب کا رپیٹ ہو, قریب کا اور تھوڑی قریب کر, تھوڑی کر, یعنی ادو دیکھو میری گل, میرے ہاتھ میں علم برابر کر, نال نہ چل دی. جاگتے بیٹھے اور تھوڑی قریب کر, رپیٹ تھوڑی کٹ کرو. پیار محبت دینا, دعوت دینا چاہنا, اور تھوڑی کٹ کر. سن لو ذرا اس علاقے دے رہن والے, اللہ تیری زندگی دراز فرمائے. اساں تو اس بات کا اعلان کر دیا رہنے. سنیے ذرا, جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم, صلی اللہ علیہ وآلہ وسلم, صلی اللہ علیہ وآلہ وسلم. کیوں نہ اعلان کر دے ماں سونے نبی دی شان دے بارے. نواں کلام تواڈے سامنے پڑھنا چاہنا, نواں کلام پڑھنا چاہنا, لوڈ کرنا ذرا. دل دے اندر میرے نبی دی محبت لے کے آئے ہو, دل دے اندر میرے نبی دا پیار لے کے آئے ہو. جنہاں نو میرے نبی نال پیار ہے, اونچی کہہ دو سبحان اللہ, اونچی کہہ دو سبحان اللہ. پیار محبت نہ دعوت دینا چاہنا, کیوں نہ اعلان کر دے ماں جناب محمد. میں نے جب نعت کے, میں نے جب نعت کے اشعار